کہنے لگی میں آج کرن گئی میں ویکھیا دنیا جڑے اس وقت بوسے پہ لیندی ہے کہتی اچانک دنیا نے ویکھے آؤ ایک سونے جے چہرے والا کعبے میں چی آیا لوگ حجر اسود نو چھوڑ کے دے قدم پہ چوم دینے کہنے لگی میں لوگوں نو پوچھیا حاجیو یہ کون آیا جی دے قدم پہ چوم دے لوگوں نے آکھیا بی بی تینوں نہیں پتا اے حسین نبی دا دتر آیا ہے کہنے لگی لوگ دے قدم کیوں چوم دے تے مکے دے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا حجر اسود نو نبی نے تھوڑا جیا چمیا ہے انہوں تے نبی نے 8 سال چمیا قدم نہ چمیا جنہوں نبی نے 8 سال چمیا میری ملت نوجوانوں بڑے سارے واقعات نے اگر میں سناواں تو بے شمار وقت درکار ہے مگر چونکہ وقت دی قلت دے پیش نظر میں ایک دو بات عرض کراں یزید دا دربار آیا نا یزید دے دربار چ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدس جدو تھال چ پیش کیتا گیا امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں تے رسول اللہ دیاں پردہ دار حضرت زینب حضرت کلثوم حضرت بی بی شہربانو حضرت ام لیلہ حضرت ام رباب ساریاں پردہ دار بھیاں تے بی بی سکینہ او آکے یزید دے دربار چ نکر چ بیٹھ گئیاں یزید اپنے تخت تے بیٹھا او اپنے وزراء دے نال دربار چ آیا سارے تو پہلے انہیں امام علی مقام دا سر بلایا جدو تھال قریب لے آندہ گیا نا انہیں چھڑی ہاتھ وچ پکڑی تے اس طرح کر کے امام حسین دے ہونٹاں تے چھڑی مار دے تنداں تے چھڑی مار دے اس ویلے حضور ایک صحابی بیٹھے اٹھ کے کھڑے ہو گئے حضرت ابو برزہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اٹھ کے فرمایا ظالمہ نہ مارے نہ ہونٹانوں انہ ہونٹانوں میں نبی نے چوم دیا ویکھے آئی کہنے لگا تو بزرگ صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیں دا آپ نے فرمایا صحابی دا ادب کرنا ہے تو او دا کر دیں نہیں جڑا محمد زبان دے چوسے لے کے جوان ہویا میری ملت نوجوانوں اس ویلے حضرت ابو برزہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ یزید دے دربار چو نکل گئے امام زین العابدین جدو یزید دے سامنے پیش کیتے گئے تو انہیں پوچھے کون ہے کسی نے پکار کے آکھیا اے دا نام علی ہے اے علی دا پوتر ہے تے اے حسین دا بیٹا ہے یزید کہنے لگا میں تے سنیا کہ حسین دا پتر علی کربلا چ شہید ہو گیا پھر اے کون ہے امام زین العابدین نے اس ویلے یزید نو پکار کے فرمایا حسین دے 3 پتران دا نام علی ہے وڈے دا نام علی اکبر چھوٹے دا نام علی اصغر فرمایا میرا نام علی اوسط ایک بڑا علی ایک چھوٹا علی ایک درمیانہ علی علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے فرمایا میرا نام علی اوسط ہے بڑا تو چھوٹا علی دو میں شہید ہو گئے میں بچ کے آ گیا یزید کہنے لگا ایک بچ گیا انہوں بھی قتل کروں ایک روایت چاہتا ہے کہ حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہ حضرت امام حسین دی چھوٹی بہن اور ایک روایت چاہتا ہے کہ سیدہ زینب آکے نا تے حضرت امام زین العابدین نے چمٹ گئیاں تے انہوں نے چپا مار کے نا تے یزید نے فرما دیا ظالمہ اجے رجیا نہیں محمد دا بھاگ اجاڑ دیتا ہے آپ فرمان لگیاں تو انہوں بھی قتل کرنا چاہنا اے دے بچو محمد دی نسل ٹرنی ہے اس ویلے سیدہ زینب انج للکاریاں جو علی خطبہ اپنے ممبر دے رہے سیدہ زینب نے فرمایا سن یزیدہ میں مکہ تو ٹور کے کربلا تو کوفہ تو اج ملک شام تے مشق تے وچ آ گئیاں فرما دیا میں رب دی رضا سمجھ کے نہیں بولی پر ہون جے کسی نے زین العابدینوں ہاتھ لگایا نا تے میں نو نہیں پتا قیامت کدوں آنی ہے پر انج دی بد دعا کراں گی قیامت آج ہی دنیا تے برپا ہو جائے گی یزید ڈر گیا میں کتابت پڑھیا کہ اس ویلے سیدہ ام کلثوم حضرت امام زین العابدین دی پھپھو جان امام حسین دی چھوٹی بہن اس ویلے مدینے وال منہ کر کے آپ نے فرمائی واہ محمدہ پکار کے کہہ دیا یا رسول اللہ مدد نو پہنچو
جدو حضرت ام کلثوم نے واہ محمد آدھا نعرہ یزید دربار چ لگایا، یزید ٹھٹر کے ڈر گیا کہ تیرے محمد آئی نہ جاواں۔ گرامی قدر حضرات، اس ویلے یزید نے امام زین العابدین نو پکار کے تے قریب بلا کے کہنے لگا تسی کی چاہتے ہو؟ آپ نے فرمایا کہ میرے یہاں تیرے کل 3 مطالبے نے، میرے مطالبے پورے کر۔ کیونکہ یزید نے محسوس ہو گیا کہ میری حکومت کدھر ہن بغاوت نہ ہو جائے، لوگوں نے پتہ چلیا کہ میں نبی دے دوترے شہید کر دیتے تے اتنا ظلم نبی دی آلت کیتا ہے تے کدھر بغاوت نہ ہو جائے ملک دے اندر۔ وہ چاہتا سی کسے طریقے انہوں نے میں جلدی جلدی مدینے بھیج دے ماں۔ کہنے لگا تو ہاڈا مطالبہ کی ہے؟ امام زین العابدین نے فرمایا میرے 3 مطالبے نے۔ سب تو پہلا مطالبہ اے وے کہ میرے باپ دا قاتل میرے سپرد کرو، دکل میں بدلہ لینا۔ انہیں سارے اپنے دربار چ ویکھ کے سارے درباریوں نے پوچھا کن نے حسین نو قتل کیتا ہے؟ خولی نے شمر والے اشارہ کر دیتا، شمر نے ابن سعد والے اشارہ کر دیتا، کس نے حسین بن نمیر والے اشارہ کر دیتا، کہنے لگا انہیں مارے۔ سارے غل کے تو شمر والے اشارہ کیتا، انہیں امام حسین دا سار بدن نالو جدا کیتا سی شمر نے۔ جب شمر نے دیکھا کہ سارا الزام ہن میرے تے آ رہے، شمر یزید دے سامنے کھلو کے کہنے لگا جے سچی پوچھے تے میں دساں حسین نو کنے قتل کیتا ہے؟ یزید نے آکھا کنے؟ اشارہ کر کے کہنے لگا تو کیتا ہے۔ یزید کہنے لگا کہ میں تے دمشق ملک شام وچ بیٹھا سا تے واقعہ کربلا تے عراق وچ ہویا تے میں کیویں قتل کیتا؟ شمر بول کے کہنے لگا پھر سچی دساں تے تو حسین نو قتل کیتا؟ جن نے فوج بھیجی، جن نے پیسہ لگایا، جن نے حکم دیتا، جدی حکومت سی انہیں قتل کیتا۔ جس دور میں لٹ جائے فقیروں کی کمائی، اس دور کے سلطان سے کوئی بھول ہوئی ہے۔ اکھے ظالمہ حکومت تیری، پیسہ تیرا، فوج تیری، حکم تیرا، تے آج مکر رہے ہیں کہ تو حسین نو قتل نہیں کیتا، تو قتل کیتا ہے۔ یزید نے جدو ویکھیا کہ ساری گل میرے تے آ گئی تے امام زین العابدین نو کہنے لگا اپنا دوسرا مطالبہ دس۔ آپ نے فرمایا دوسرا میرا مطالبہ ہے کہ کل جمعہ ہے، کل دمشق دی جامع مسجد چ جمعہ دا خطبہ میں دیواں گا۔ یزید نے آکھیا مینوں منظور ہے۔ کہنے لگا تیسرا مطالبہ، آپ نے فرمایا تیسرا مطالبہ ہے کہ جتنی جلدی ممکن ہوندا سانو مدینے واپس، یہ بھی منظور ہے۔ حضرت نعمان بن بشیر دی ڈیوٹی لگائی گئی کہ تو اس قافلے نو مدینے پہنچانا ہے۔ میں کتابت پڑھیا کہ اس ویلے یزید دربار چ یزید دا حکیم بیٹھا سی، درباری حکیم، درباری طبیب یہودی سی، او دا نام سی جالوت۔ انہیں یزید نے پوچھا کہ آج انہاں دے سر لے آندے گے تیرے دربار چ کون نے؟ یزید ہن کی دسے کون نے؟ کسی نے بول کے آکھیا کہ اے ساڈے نبی دا پوتر ہے۔ جالوت حکیم تڑپ کے اٹھ کے کھڑا ہو گیا تو یزید نو کہنے لگا میں حضرت داؤد علیہ السلام دی نسل وچوں ہاں۔ کہنے لگا میرے تے حضرت داؤد دے درمیان 40 یا 70 پشتاں نے، نسلاں نے۔ کہنے لگا کہ میں داؤد علیہ السلام دی 70ویں یا 40ویں نسل دے اندر آیا تے اجے تک یہودی میرا ادب کر دے نے۔ کہنے لگا لانتیا یہودی تے انہاں نسلاں بعد مینوں نبی دا پتر سمجھ کے ادب کر دینے، اور تو نبی دا ڈائریکٹ پتر دا ادب نہیں کیتا۔ اس ویلے یزید دربار دے اندر بادشاہ کیسر روم دے بادشاہ دا ایلچی او دا سفیر بیٹھا سی۔ انہیں بھی پوچھا اے کی ماجرا ہے؟ انہوں دسیا گیا اے نبی دے دوترے نو قتل کیتا گیا، شہید کر دیتا گیا۔ تڑپ کے اٹھ کے ٹر پہ آتے کہنے لگا کہ ساڑھے عیسائیاں دے کول حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کر دے سنا، اس گدے دے پیر دا کھورے ساڑھے عیسائیاں کول۔ کہنے لگا اس عیسائیاں نے حضرت عیسیٰ دے گدے دے پیر دے کھورنوں جس مقام تے رکھیا انہوں کنیسۃ الحافر کہندے نے۔ کہندہ اسی ہر سال عیسائی اس گدے دے پیر دے کھور دی زیارت کرن جانے ہاں، جی میں تسی حج کرن مکے جا دے ہو، اسی کنیسۃ الحافر اس کھور دی زیارت لی جانے ہاں۔ کہنے لگا لانتیا اسی تے عیسیٰ دے گدے دے پیر دے کھور دا ادب کرنے ہاں، تو محمد دے دوترے دا ادب نہیں کی میں دے امتی ہے تسی نبی دے۔ یعنی یزید ہر پاسے ذلیل تے رسوا ہو رہا۔ اگلے دن جدو جمعہ دا خطبہ آیا نا تے حضرت امام زین العابدین اوہی خون آلود کپڑے پہکے تے آپ جڑے والے دمشق دی جامع مسجد چاہے تے ممبر تے بیٹھے۔
یزید بھی آ گیا. امام زین العابدین نے خطبہ شروع کیتا تے واقعہ کربلا سنانا شروع کر دیتا. نوجوانوں اسی 1500-1400 سال بعد خطبہ سنائیے نا تے واقعہ کربلا سنائیے. میں لوگوں نے کپڑے پھاڑ کے روندہ ویکھے اپنی زندگی. میں لوگوں نے چیخاں مار کے بے ہوش ہوندہ ویکھے واقعہ کربلا جدو سناواں. میں او بھی موقع ویکھر میں واقعہ کربلا سنایا تے بابا جی اٹھ کے کھلو گے. انہاں کہا سے صاحب بس کرو کو بندہ مر جائے گا رو رو کے. تے اسی 1400 سال بعد واقعہ کربلا سنائیے تو دنیا چیخاں مار کے بے ہوش ہو جائے. تے جدو زین العابدین نے سنایا ہوئے گا جنہ اکھاں نال واقعہ کربلا ویکھیا اس ویلے لوگوں دی کی حالت ہوئی ہوگی. میں کتاب وچ پڑھیا کہ حضرت امام زین العابدین واقعہ سنا رہے تو لوگ اٹھ کے دیواراں نوں ٹکرا مار کے پھر روندے سن. لوگ اپنے کپڑے پھاڑ دیتے لوگ چیخا مار کے رو رہے کہ امام حسین تے اتنا ظلم کیتا گیا. یزید نے جدو ویکھیا کہ اے تے میرے خلاف بغاوت ہو جائے گی انہیں جلدی جلدی اشارہ کیتا کہ بندے نوں کہنے لگا اٹھ جلدی کر خطبہ پڑھتے اذان پڑھ. وہ اذان پڑھنا شروع ہو گیا. امام زین العابدین چپ کیتے نا جدو نے اشہد ان محمد رسول اللہ پڑھیا تے امام زین العابدین فرماتے نے تو نہ محمد دی قسم ایتھے چپ کر جا. چپ کیتا تے یزید نے فرمان لگے اے اذان تے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے. یزید تو گل نہ بڑی کہنے لگا نانا تو ہاڈا یہ فرمایا بس پھر تو ہار گیا تے حسین جت گیا. فرمایا تو چاہتا سا اذان بند ہو جائے حسین چاہتا سی نانے دی اذان ہوندی رہے. فرمایا تیرا تخت کل مٹ جانا ہی ساڑھے نانے دی اذان اج بھی ہو رہی کل بھی ہو رہی قیامت تک ہوندی رہے گی. گرامی قدر حضرات بار پھر قافلہ مدینہ طیبہ ول ٹریا. پھر کدے عرض کریں گے قافلہ مدینے آیا نا تے مدینے کو حرام مچ گئے. سارے مدینے والے امام حسین دا استقبال کرن باہر آئے کہ امام حسین واپس آئے نے. پر جدو ویکھیا تے امام حسین کوئی نہیں علی اکبر کوئی نہیں حضرت عباس علمدار کوئی نہیں حضرت شہزادہ قاسم کوئی نہیں. بیبیاں آ رہی ہیں پردہ دار تے خون آلود کپڑے نے تے امام زین العابدین آ رہے. نوجوان آ کے امام زین العابدین دے قدم پھڑ لے. بی آ کے حضرت بی بی شہربانو تے سیدہ زینب دے قدم پھڑ لے. سارے اندر ایک ہی سوال ہے ساڑھے مرشد امام حسین کتھے نے. سارے رو رہے اور دوروں حضرت ام سلمہ آ رہی ہیں پردہ دار ام المومنین. ایک ہاتھ وچ بی بی سغرا دا ہاتھ پھڑے ہے تے ایک ہاتھ وچ شیشی کربلا دی خون والی پکڑی ہے. روندیاں آ رہی ہیں آ کے نا تے رسول اللہ دیاں بیٹیاں نو گودی چ لے کے رو رو کے تے فرما دیاں میرا حسین کتھے وے میرا حسین کتھے وے. سیدہ زینب نے عرض کی تھی اماں جی نانی جی ہن کدے حسین نہیں آنا. تے ام سلمہ کربلا ول ویکھ کے فرما دیا حسین پترا جلدی مدینے آ جا نانا یاد پہ کر دینی. اس ویلے مدینے والے چیخا مار کے رو رہے. مدینے والے کہندے نے اساں قیامت اس دن ویکھی جس دن کملی والے دنیا تو پردہ کر کے گئے. دوسری قیامت اساں اس دن ویکھی جدو مولا علی دی شہادت دی خبر مدینے آئی. تیسری قیامت اس دن دیکھی جدو امام حسین مدینہ چھڑ کے گئے. چوتھی قیامت اس دن ویکھی جدو امام حسین دا لٹیا قافلہ مدینے واپس آیا. سیدہ زینب امام زین العابدین حضور دی قبر تے لیٹ گئے تے رو رو کے نانے نو پھر واقعہ کربلا سنایا. گرامی قدر حضرات مدینہ طیبہ دی ساری فضا سوگوار ہو گئی. میں کی سناواں امام زین العابدین پھر او مدینے دے باہر ایک گھر بنا لیا. میں گھر دی زیارت کر کے آیا جڑا واقعہ کربلا دے بعد امام زین العابدین نے مدینہ شریف تو باہر اپنا گھر بنایا. اس گھر وچ ساری زندگی گزاری. دروازہ کھٹ گیا. آپ نے پوچھا کون؟ باہروں آواز آئی حضور میں نے فلاں چیز چاہیے. امام زین العابدین نے فرمایا آ کے لے جا. انہوں اپنے جانور واسطے پٹھے چاہیے سن. آپ نے فرمایا پٹھے لے جا. وہ کنڈ بنا کے پنڈ بنا کے ٹریا نا تے دروازے چ جا کے مڑ کے کہنے لگا مینوں پہچانے کون آ؟ فرمایا جدو پہلے دن میرے بوے آیا سا میں پہچان گیا سا. انہیں پوچھا کون آ؟ فرمایا جدو کربلا چ میرے ابو حسین دی لاش دے گھوڑے پہ دوڑ دے سن نا ایک گھوڑے تے تو بیٹھا سا تو یزید دا فوجی سے تو میرے باپ دا قاتل ہے. انہیں آکھا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہاں پر میں تیرے جدو بھی دروازے سوالی بن کے آیا تو میں نے کدے خالی بھیجے ہی نہیں. سنو کربلا والے دا پیغام. امام زین العابدین نے فرمایا تو ہاڈے تے ساڈے چ آئی فرق ہے. فرمایا کربلا چ اسی تیرے پرونے ساں مدینے تو ساڈا پرونا ہے. جو تو سکھیا سی تو کیتا ہے جو اساں سکھیا سی وہی کری جا رہے ہیں. واہ نبی دے گھر والے تہاڈی عظمتاں نو سلام ہے. ہن تہاڈے ذہن چ خیال ہوے گا اے تے واقعہ کربلا آل رسول نال جو بیتی او ہو گئی پر یزیدیاں نال کی بیتی. میں تہانوں تھوڑا جا یہ بھی سنا دیواں کہ جنہ واقعہ کربلا چ ظلم کیتے انہاں نال کی بیتی. گرامی قدر حضرات یزید تھوڑی دیر حکومت کر سکیا واقعہ کربلا دے بعد. یزید نو واقعہ کربلا دے بعد کینسر ہو گیا. پھوڑا نکل آیا کینسر دا.
اتنی شدید انہوں تکلیف سی کہ کمرے چ روندا تے کرلاندا سی تے او دے پھوڑے دے وچوں زخم دے وچوں اتنی بدبو آندی سی کہ او دے قریب کوئی نہیں سی آندا. یزید نو کمرے چ بند کر دیتا گیا, تالا لگا دیتا گیا تو یزید چیخا مار کے روندا کو میرا پتہ لے لو, کو مینوں کھانا کو پانی دے دیو. کوئی او دے قریب نہیں آندا. اس حالت اندر یزید مر گیا, انہوں راتوں رات دفن کر دیتا گیا. اگلے دن یزید دا پتر جدا نام معاویہ بن یزید سی, انہوں آکھیا گیا کہ تو تخت تے بیٹھ. وہ چیخا مار کے روندا سی تے کہندا سی میں اس تخت تے کیویں بواں, مینوں اے دے وچوں خوشبو آندی ہے, ایک عجیب خوشبو بو آندی ہے خون دی. انہیں آکھیا کہ میں اس تخت تے نہیں بیٹھ سکدا. انہیں بھی اپنے آپ کمرے چ بند کر لیا تے وہ بھی اوتھے فوت ہو گیا. یزید دا تخت اجڑ گیا. مروان نے یزید دے بعد اپنی حکومت دا اعلان کر دیتا کہ میں حکومت کراں گا. حکومت ٹکڑے ٹکڑے ہو گئی. جڑا سب تو بڑا ظالم سی جدا نام عمر بن سعد, گرامی قدر حضرات دی حالت ہوگی کہ انہوں مختار سقفی نے قتل کر کے او دا سر اتار کے تے مکہ حضرت محمد بن حنفیہ مولا علی دے دوسرے پتر نو بھیج دیتا. حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہما تے حضرت محمد بن حنفیہ نے پھر بیت اللہ شریف دے باہر لیا کے بازار دے اندر عمر بن سعد دا اتھے سر لٹکا دیتا. دنیا نے تماشا ویکھیا. ایک دی حالت اے ہو گئی کہ میں کتاب اج پڑھیا, امام ابن حجر نے لکھیا کہ ایک سال دے بعد کوفے دے اندر ایک جلد دی بیماری, خارش دی بیماری آئی. اس بیماری دے اندر 1500 یزیدی جنہاں نے کربلا دے میدان چ امام حسین تو ظلم کیتا, انہاں دیاں اولاداں چ 1500 لوگ اکھاں تو نبینا ہو گئے. اگلی بات سنیے, خولی جن نے امام حسین دا سر اتار کے شمر تے خولی نے تے نیزے تے لٹکایا سی. خولی اپنے گھر دے اندر چھپیا تے مختار سقفی نے فوجی بھیجے کہ دے گھر دا محاصرہ کرو. محاصرہ کیتا تے اپنی بیوی نو کہنے لگا میں چھپا لگا تے کسی نو دسی نہ میں کتھے وا. انہاں دروازہ کھڑکایا تے بیوی نے باہر آ کے پوچھا کدھر آئے ہو. انہاں پوچھا خولی کتھے وے تے زبان نہ لا کے گھر کوئی نہیں تے اشارہ کر کے آکھے او چھپیا جے. مختار سقفی دے فوجیاں نے پھر خولی نو باہر نکالیا, او دا سر اتار کے او دے جسم نو اگ لگا دیتی گئی. اگلی گل سنو گرامی قدر حضرات, ابن زیاد گورنر کوفہ جنہیں امام حسین تے سب تو زیادہ ظلم کیتے, او دا سر اتار کے جدو مختار سقفی دے دربار چ پیش کیتا گیا نا, علماء محدثین فرماتے ہیں کہ ایک چھوٹا جا سپ, بریک جا سپ آیا دربار دے اندر آکے تے ابن زیاد دے نک دے اس نتنے وچ گزر دائے تے دماغ وچ ہو کے تے اس نتنے جو باہر نکل دائے, ادھرو گھس دائے تے ادھرو باہر نکل دائے. اگلی بات سنیے, ایک یزیدی دی حالت ہوگی کہ پانی پانی, العطش العطش, پیاس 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 کر دائے. انہوں پانی پی لاندے نے پر او اتنا پانی پیندے کہ شربت ٹنا دے حساب نہ پی جاندہ مگر دی پیاس نہیں بجھ دی. او ظالم سی جنہیں امام علی مقام نے پانی پین لگے سانتے انہیں کہ ہونٹ مبارک زخمی کر دیتا سا. ان پانی پانی پکار دا لوگ شربت پی لاندے نے تے پیٹ پھل گیا مگر پیاس نہیں بجھ رہی. آخر دا پیٹ پھٹ گیا, اسے حالت چ مر گیا, پیاس پیاس کر دا. ایک دی حالت ہو گئی کہ او دے جسم دا سامنے والا حصہ ٹھنڈا تے پچھے والا گرم. سامنے آگ جلا کے رکھ دینے, پیچھے برف رکھ دینے. نہ انہوں ٹھنڈک سکون دے رہی تھے نہ انہوں گرمی سکون دے رہی. ادھا جسم گرم تے ادھا جسم ٹھنڈا, ادھرو جل دائے تے ادھرو بھی جل دائے مگر سکون نہیں آ رہا. اسے حالت چمر گیا. گرامی قدر حضرات, شمر جنہیں امام حسین دا سر اقدس اتاریا, ان کوفے نو چھوڑیا تے دور جا کے ایک گاؤں چ ڈیرے لگا لے. اس گاؤں دا جڑا چودھری سی او مختار سقفی دا مقرر کردہ سی. انہوں پتہ لگ گیا کہ شمر آیا ہے. انہیں شمر نو گرفتار کیتا, او دا سر اتاریا, لاش دے ٹکڑے کیتے تے دنیا کائنات دے سامنے اگ لگا دیتی گئی. پتہ لگ گیا جنہوں حسین نو قتل کیتا تے شہید کیتا, دنیا تے بھی اگ دا عذاب ہے تے آخرت بھی اگ دا عذاب ہے. گرامی قدر حضرات,
امام علی مقام نو شہید کر کے جدو انہیں ظالمہ نے مال لٹیا نا تے شمر نو تھوڑا جا سونا امام حسین دے خیمے جو ملیا انہیں سونا لیا کے اپنی بیٹی نو دیتا بیٹی نے ایک سنیارے نو دیتا کہ میں نو زیور بنا دی اس سنیارے نے جدو سونے نو آگ بیچے رکھیا تے سارا خاک بن گیا شمر نے دسیا کہ میں سونا پگلان واسطے آگ چ رکھیا وہ خاک بن گیا ہے شمر نے جڑا بچا کے سونا رکھیا وہ بھی دیتا تے کہنے لگا میرے سامنے انہوں آگ چ رکھ انہیں پھر رکھیا وہ بھی خاک بن گیا شمر نے اس دن بھی سمجھ آگئی سی کہ ہون ساڑا خاک ہونا اللہ نے منظور کر لیا ہے گرامی قدر حضرات یزید حامیہ دا امام علی مقام دے بعد اے حال ہویا اللہ تعالیٰ سانو دین متین دے سارے اصولت عمل دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوایا ان الحمد